اے لو جی، گوشت تقسیم ہو گیا تقریباً، تھوڑے جیہے پیکٹ رہ گئے نیں۔ ہاں جی سرکی صاحب، کنے کو گھر رہ گئے نیں تقریباً؟ 10 کو گھر رہ گئے نیں۔ اچھا، ٹھیک ہو گیا۔ تے گوشت وی بتھیرا پیا۔ ہاں جی، ادھر میاں صاحب وی آ گئے نیں۔ ہاں جی، جناب کوٹھی، ساڈے اک چاچو جان نیں، امریکہ ہوندے نیں، ارشد صاحب۔ تے ماشاءاللہ سوہنا کم ہویا، ویکھیا جناب، بہترین کوٹھی ہے۔ ہاں جی شاہ جی، سناؤ کی حال ہے؟ ٹھیک ہاں۔ فٹ ہو؟ اے لو جی، پنڈ وچ تقریباً سارے گھر پورے ہو گئے نیں، کوئی گوشت بچ گیا۔ ہاں جی، ایہہ باہر ڈیرے تے ہوندے نیں، اوہناں نوں دینا گوشت۔ کنے شاپر رہ گئے نیں؟ 10۔ اے لو شبیر، پہلاں 10 شاپر رہ گئے نیں۔ ہاں جی، تے کنے گھر نیں؟ ایہہ دو گھر۔ آ شبیر، ایہہ دو شاپر لے جا، ایہناں دے دے آ۔ او جنیا اوئے۔ او جنو اوئے۔ شبیر، لے نا تے ایتھے دے آنے صحیح آ کہ اک تہاڈا، اک اوہناں دا ہے۔ گھر اوتھے ہونا۔ جا دے کے آ نا، فٹافٹ دے کے۔